دوستو، ساڈے نال ایس وقت موجود نیں سلیم عبداللہ صاحب، پنجابی کانفرنس تے تشریف لائے نیں جی، ایہناں نال گل بات کرنے آں۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام۔ سر، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ شکر، شکر رب دا، تسی سناؤ، ٹھیک او؟ الحمدللہ، الحمدللہ۔ سر، پنجابی کانفرنس ہو رہی، پنجابی اک منچ، پنجاب دا منچ اکٹھا ہو رہیا، کیویں تسی اس نوں مطلب کہ ویکھدے او؟ میں تاں ایہناں نوں انج ای ویکھدا جی، کافی سالاں توں پنجابی دا پرچار کر رہے نیں سب لوک۔ جی، جی، بالکل۔ جیہڑے پنجابی اپنی ماں بولی نال محبت کردے نیں تے اوہ کر رہے نیں اور لوک وی آ رہے نیں۔ تے ایہہ ہونا چاہیدا اے تاکہ ساڈی آؤن والی نسل نوں پتہ لگے کہ اسی پچھوکڑ ساڈا کی سی۔ بالکل۔ ساڈا ماں باپ سب کجھ اسی پنجاب دی دھرتی نال ای، پنجاب دی دھرتی دا ای اسی کھادا اے۔ تے اگر اسی اوہنوں بھلا دئیے تے فیر ساڈے ورگا تے فیر نمک حرام کوئی نہیں ہوئے گا۔ باقی ایجوکیشن دنیا دے اتے بنی آ، جنے وی لوک نیں پڑھن، انگلش، چائنیز، سپینش، جو وی اے، اردو وی بولن، لیکن جیہڑا اپنی ماں بولی زبان جیہڑی نا، ایہہ نہ چھڈن۔ تسی all over the world travel کردے او، پوری دنیا گھومدے او، باہر جا کے پنجابی جیہڑے ہن کیویں فیل کردے ہن؟ تسی آپ کیویں فیل کردے او کہ جیہڑا پنجاب ہن، مطلب کہ گورے ہن، اوہناں نوں کس نظر نال دیکھدے نیں؟ نہیں، گورے اوہناں اچھی نظر نال دیکھدے نیں، کیونکہ جنے پنجاب دے لوک وسن والے اوتھے گئے نیں، اوورسیز پاکستانی یا چڑھدے پنجاب دے، اوہناں نے دسیا اے کہ اسی پنجاب دے رہن والے آں۔ اوہ اپنے گھراں چ اوتھے پنجابی بولدے آ۔ جی، بالکل۔ باہر لوکاں نال جدوں پبلک ڈیلنگ ہوندی، بزنس ڈیل ہوندی اے، اوتھے انگلش بولدے آ۔ ٹھیک ہو گیا۔ بندہ پڑھدا لکھدا اس لئی نا کہ میں ترقی کراں۔ بالکل اس طرح۔ لیکن اصل تے ساڈے ماں بولی جیہڑی پنجابی اے، جی، جی۔ تے اوہ پنجابی لوک ساڈا ڈرامہ وی دیکھن آؤندے اوتھے، پنجابی شو وی ہوندے اوتھے، کامیڈی، سنگنگ، فیر پنجابی شاعری۔ جی، بالکل ٹھیک۔ ہر جگہ توں لوک اوتھے آ کے اپنا فن وکھاؤندے نیں اور بلاؤندے نیں اوہ۔ لوکاں نے اوتھے ٹریکٹر رکھے نیں گوریاں نے، جی، جی، بالکل۔ اپنا پنجابیاں نے۔ جی، جی۔ خاص کر سردار اوتھے واہی بیجی کردے زیادہ۔ ٹھیک ہو گیا۔ مطلب کہ جیہڑا پنجاب دے وچ کم ہوندا، اوہ اوتھے وی ہو رہیا۔ بالکل، اوتھے ہو رہیا جی۔ ٹھیک ہو گیا۔ اور جیہڑا تسی مطلب کہ اپنا انڈسٹری نال، فلم انڈسٹری، ڈرامہ انڈسٹری نال منسلک ہو، اس تے جیہڑا اوتھے ہن پنجابی فلم کافی، ہن اسی انڈین، چڑھدے پنجاب دی فلماں دیکھنے واں، پاکستان وچ تھوڑی اس دا فقدان اے، کمی اے۔ بالکل۔ اس نوں مطلب کہ اسی کیویں بہتر کر سکدے، پنجابی انڈسٹری نوں کیویں بہتر کر سکدے ہاں؟ بس ایہی اے کہ تھوڑے جیہے تہانوں پتہ اختلافات تے ہے نیں نا انڈیا دے نال۔ جی، جی، بالکل۔ تے ساڈی حکومتی لیول تے اے، ظاہر اے اسی وی پاکستان دے نال آں۔ بالکل، بے شک۔ جو ساڈی حکومت، اسی اپنی حکومت دے نال آں۔ جی، جی۔ تے اوہ اللہ کرے بہتر ہو جان گے حالات۔ جی، بالکل۔ فیر اوہ کم کرن گے اور باہر سارے اکٹھے ای رہ رہے نیں۔ جی، بالکل اس طرح۔ پاکستانی، انڈین، اوہناں دا کوئی ایسا کوئی لڑائی جھگڑا ہے ای نہیں اوتھے۔ مل جل کے رہ رہے نیں بڑے سالاں توں۔ اک دلجیت دوسانجھ دی اک فلم تے تھوڑا ایشو بنے نیں اوتھے۔ تے تسی اوہ مطلب کہ ساڈے بڑے اپنے لہندے پنجاب دے فنکار وچ موجود ہن، جس وجہ توں مسئلہ بنیا، کیا اوہ دوبارہ چیز حل ہو سکدی اے؟ جی، جی، اوہدے وچ ناصر چنیوٹی سی، اوہدے چ میں وی سی۔ اوہ قدرتی میرا ویزا تھوڑا لیٹ ہو گیا۔ جی، جی، ٹھیک ہو گیا۔ تے میری جگہ تے فیر اک ہور منڈے نے کم کیتا اے۔ ٹھیک ہو گیا۔ تے ساڈی بڑی اچھی فلم سٹار، جی، جی۔ ماڈل، تے ہانیہ، جی، جی۔ اوہ وی سی اس فلم دے وچ۔ بالکل۔ تے اوہناں نے ایہہ نہیں کہیا کہ اسی فلم ای نہیں لاواں گے یا ایہناں دا کم کڈھ دیاں گے۔ جی، جی۔ اوہناں دی مہربانی، اوہناں نے کہیا انڈیا چ نہیں لگدی تے کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہو گیا۔ اوہناں نے پوری دنیا چ فلم چلائی اے۔ جی، بالکل۔ پاکستان چ وی لگی اے۔ جی، جی۔ اور لوکاں نے بڑی پسند کیتی اے جی۔ بالکل جی۔ اسی اوہناں دا شکریہ ادا کرنے آں۔ بالکل، ماشاءاللہ۔ اسی تہاڈے، کیونکہ ساڈا چینل عاطف اہیری ولاگز دے ناں توں چینل اے، ساڈی ذرا پروموشن کرو کہ سانوں تھوڑا ساڈے اپنی آڈینس نوں دسو کہ سانوں تھوڑا عاطف؟ اہیر ولاگز، اہیر میری کاسٹ اے۔ اچھا۔ عاطف اہیر۔ عاطف اہیر ولاگ، ایہہ چینل اے جی، ایہنوں سبسکرائب وی کرو، لائک we کرو، شیئر کرو اور ویکھو پنجاب دیاں رونقاں ایہدے تے۔ بے شک، بالکل۔ بہت شکریہ سر، ہسدے وسدے رہو۔